احباب گرامی قدر اج دی ایک خوبصورت محفل پاک جناب برادر مکرم چودھری عارف کھرل صاحب، چودھری اقبال کھرل صاحب، آپ دے بڑے بھائی جان برادر مکرم بڑے محبت کرن والے ساڑے بزرگ چودھری محمد وارث کھرل صاحب، آپ دے اسال ثواب دی بزم دے اندر دورو نزدیک تو تسی تے میں مہمان حاضر ہوئے۔ آپ دے تمام صاحبزادگان جناب محترم بھائی چودھری نعیم کھرل صاحب، چودھری ندیم کھرل صاحب، چودھری وسیم کھرل صاحب، بھائی چودھری تسلیم کھرل ایڈوکیٹ صاحب، آپ دے والد گرامی، اللہ خالق کائنات پورے خاندان نو صبر جمیل عطا فرمائے۔ بزرگان دے جان دے نال جڑا اس خاندان دے اندر غائب آیا ہے، اللہ اپنی رحمت دا صدقہ اس غائب نو پورا فرمائے۔ منو بھائی نعیم صاحب اور تمام برادران نے جڑا حکم نامہ عطا کیتا ہے، میں انشاءاللہ کچھ چند مروزات آپ احباب دے سامنے دے ہوتے کوئی ڈسکس کروں گا۔ احباب گرامی قدر دور و نزدیک تو مہمان تشریف لے کے آئے ہو، تمام شعبہ جات دے نال تعلق رکھن والے افراد آئے ہو، میں ایک تحفہ دے کے جا رہے ہاں کہ رب تعالیٰ دے حبیب کائنات نے جڑا منو اور تیانو تحفہ عطا کیتا ہے، اللہ خالق کائنات دا احسان ہے کہ رب تعالیٰ نے سانو ایمان والیاں دے ویڑے چ پیدا فرمایا ہے۔ مالک کریم دا احسان اور اس دا فضل ہے کہ انہیں مصطفیٰ دی امت دے اندر پیدا فرمایا ہے، اور سب تو عظیم احسان رب تعالیٰ دا میرے اور تیاڈے ہوتے اے احسان ہے کہ رب نے سانو ادب والیاں دے ویڑے چ پیدا فرما چھڑیا ہے۔ اج دی جیری بزم دے اندر تسی تے میں حاضر ہوئے ہاں، منو حکم ہویا سی کہ باپ دے مقام نو پڑھنا ہے کہ باپ کیسا عظیم مقام ہے، ماں کیسی عظیم ہستی ہے، کہ رب تعالیٰ نے والدین نو کیسا مقام اور مرتبہ عطا فرمایا ہے۔ میں جڑی قرآن مجید فرقان حمید دی آئے مبارکہ آپ احباب دے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا، رب تعالیٰ نے اعلان فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا کائنات چ رہنے والو عبادت میں خدا دی کر دے جایا جے، محبت والدین نال کر دے جایا جے، احسان والدین دوتے کر دے جایا جے، عبادت میں خدا دی کرنی ہے اور احسان اپنے والدین نال کرنا ہے۔ کیسا ماں دا مقام ہے، کیسا باپ دا مقام ہے کہ جدے احسان دے ذکر نو رب نے اپنی عبادت دے ذکر نال متصل فرمایا، اعلان کر کے دس دیتا کائنات چ رہنے والو باپ بھی بڑا عظیم مقام ہے، ماں بھی بڑی عظیم مقام ہے، فرمایا عبادت میں خدا دی کر دے جایا جے اور احسان ماں پیاں تے کر دے جایا جے۔ مولا عبادت اساں آپ دی کرنی ہے تے احسان والدین تے کرنا ہے، انعام کی ملے گا، فضیلت کی ملے گی، تحفہ کی ملے گا۔ آواز قدرت چو آواز آئی، اپنا کریم تیاڈی طرف بھیجی ہے، اپنا محبوب تیاڈی طرف بھیجی ہے، حضور کائنات نو تیاڈی طرف بھیجی ہے۔ جس بھی چیز دی ضرورت پوے یا قرآن کھول لیا جائے یا مصطفیٰ دے دروازے تے آ جایا جے، یا قرآن کھول لیا جے یا مصطفیٰ دے دروازے تے آ جایا جے، میں بلا تخیر تانو مصطفیٰ دے دروازے تے لے کے چلنا اور دساں سنگیو ماں دا کی مقام ہے، باپے دا کی مقام ہے، بڑے بڑے شعبہ جات دے نال تعلق رکھن والی آئے ہو، بڑیاں بڑیاں سیٹاں تے سٹیٹس تے میاز تے بہن والی آئے ہو، لیکن سنی اج ماں دی شان، اج سنی باپے دا مقام، رب کعبہ دی قسم ہے، اے جو کچھ بھی ملی ہے اے والدین دی محنت دا صدقہ ملی ہے، اے والدین دیاں محبتاں دا صدقہ ملی ہے، اور والدین دی اطاعت دا صدقہ ملی ہے۔ مصطفیٰ دا دروازہ ہے، میرے کریم دا بھو ہے، زہرہ دے بابے دا دروازہ آ گیا، ایک سوالی حاضر ہوئے، میرے مصطفیٰ دے غلام حاضر ہوئے، بارگاہ رسالت دے اندر ہاتھ بننے تے عرض کی تھی سونے نمازاں بھی پڑھنا، قرآن بھی پڑھنا، زکاة بھی دینا، خیرات بھی دینا، حضور ذرا دسیا جے رب راضی ہے؟
رب دا حبیب راضی ہے اور گھر برادری دی دعوت تھی آنے والو حاجی وارث صاحب دے انتقال تھی آنے والو فقیر دے جملے نو ضائع نہیں کرنا میرے کریم دا دروازہ ہے میرے مصطفیٰ دا دروازہ ہے اگر گردیزی دی گل ہوئے تے کدی نہ لے آجے اگر علامہ ماجد صاحب دی گل ہوئے تے کدی نہ لے آجے اگر کسی خطیب دی گل ہوئے تے کدی نہ لے آجے لیکن جدو گل آ جائے قرآن دی جدو گل آ جائے زہرہ دے بابے دی پھر اپنے سینے تے لے کے لے جائے آجے رب کعبہ دی قسمیں اوہ دنیا بھی بہتر ہو جائے گی آخرت بھی بہتر ہو جائے گی ہن سنیو ماں دا مقام ہن سنیو بابے دا مقام میرے کریم دا بو ہے میرے مصطفیٰ دا بو ہے میرے مصطفیٰ دا بو ہے حضور دی بارگاہ چ کو غلام آئے سونے ہاں نمازاں بھی ہے وے قرآن بھی ہے وے زکات بھی ہے وے خیرات بھی ہے وے رب راضی رب دا حبیب راضی انج ہاتھ بلند کر کے ایک باری سبحان اللہ دی خیرات پیش کرو میں دساں بابے دا کی مقام ہے اس سال ثواب دی وجہ میں میرے ٹیاڈے عام دا مقصد ہے کہ رب ساڑھے تے راضی ہو جائے حاجی وارث صاحب دے سال ثواب دی بزم دے اندر میں تے تسی حاضر ہوئے ہیں مقصد ہے کہ ساڑھے منہ جو کوئی جملہ نکلے پاکان دی بارگاہ چ قبول ہو جائے اور سنگیوں میرے تیرے آندہ بھی مول پہ جانا ہے حاجی وارث صاحب دی قبر چ بھی خیرات ہو جانی ہے ہاتھ تھے تو سبحان اللہ تے سننے بابے دا کی مقام ہے آ مسلمان بھائیو امام الانبیاء مدینے دے تاجدار نال پیار کرنے والو پھر سنو کھل برادری دی دعوت تھی آنے والو بھائی نعیم صاحب دے والد گرامی دے اے سال ثواب دی بزم تھی آن والیو اے بھائی وسیم صاحب دے والد صاحب دا انتقال ہو گیا حاجی صاحب دیاں بڑیاں شفقتانے آپ نے بڑی بڑی محبت فرمائی اے جیڑا بھی ٹائم آ جانا میں اے کدی جناب آلو اس مقام نو پڑی آجے اے سنگیو جدو ماں دی میت کندیاں تھی آ جانی جدو بابے دی میت کندیاں تھی آ جانی اور گردیزی ہوئی اعلان کر کے جا رہی آماں اور بھائی نعیم صاحب بھائی وسیم صاحب بھائی ندیم صاحب دے والد گرامی نے اے سال ثواب دی بزم تھی آن والیو اے جس وقت ماں نے چلے جانا ہے جدو بابے نے کائنات چو چلے جانا ہے جدو ویڑا ویلا ہو جانا ہے جدو ماں نے ویڑے چ نظری نہیں ہونا اس وقت مل پہ جانا ہے اگر ماں بیمار ہوئے اگر بابا بیمار ہوئے لیکن جناب آلہ اے چار پائی تے بیٹھا ہوئے اوہ لوگوں کرم ہو جاندہ ہے اوہ لوگوں فضل ہو جاندہ ہے اوہ جس ویڑے چھ بابا ہوئے اوتھے رب دیاں رحمتاں دی بارش ہو جاندی ہے اوہ جتھے ماں ہوئے اوتھے رب دیاں رحمتاں دی اے تجلیات دی بارش ہو جاندی ہے آج پوچھیاں جے بھائی نعیم صاحب کھولوں آج پوچھیاں جے بھائی وسیم صاحب کھولوں آج پوچھیاں جے بھائی ندیم صاحب کھولوں اوہ سنگیوں آج جس وقت باپ دی میت کردیاں تھی آ گئی آج چاچے بھی آ گئے آج رشتہ دار بھی آ گئے آج انہاں دے چاچے بھی بڑا پیار کرنگے آج بابے بھی بڑا پیار کرنگے لیکن باپ جیسا پیار در چیز کوئی نہیں دے سکتا اور جمیں دیاں باپ دیاں شفقتاں سن جمیں باپ دا پیار سی آؤ پھر سنو میرے کریم دا جملہ آؤ پھر سنو میرے مصطفیٰ دی بارگاہ آج غلام نے ہاتھ بننے عرض کی سونے میں نمازاں بھی پڑھنا والا میں قرآن دی تلاوت بھی کرنا والا میں زکاتاں تے خیراتاں بھی دین والا اور بڑے بڑے سٹیٹس سے میار والے آج وکالا بھی آئے ہو آج بڑیاں بڑیاں شانہ والے آئے ہو آج بڑے بڑے مقام والے آئے ہو اور کدی زندگی دی اندر اپنی تاریخ دا رک کر آجے جس وقت باپ نے چلنا سکھایا ہے جس وقت ماں دیاں شفقتاں نو سمیٹ دے رہے ہیں آج کاروبار ملی آئے آج شانہ ملی آنے آج رتبے ملے نے اوہ دے اندر ساٹا کمال نہیں کدی ماں دی تاریخ پڑے آجے کدی بابے دی تاریخ پڑے آجے جنہ سب کچھ عطا کر دیتا جنہ سب کچھ اولاد دوار دیتا لیکن ہن جملیاں نو ضائع نہیں کرنا کدی ماں نو رولانا نہیں کدی بابے نو ستانا نہیں جنہ دیاں ماما رس جاندیاں نے
उन्हां दा रब रुस जांदा है। ओ जिदा बाप नाराज हो जावे ओए मेरे करीम नाराज हो जांदे जे। ओ गर्देजी अपने जुमले नहीं दे रही हो, ए बारगाह रिसालत चो खैरात दे रही हो। हुण सुनी मेरे करीम दे कलीमात। अज गुलाम हाज़र होया हाथ बन के ज़िक्र सोनिया मैं रब दी इबादत करना वा, मैं सखावतां देना वा, मैं रियाज़तां करना वा। मेरा रब मेरे ते राज़ी है, मेरा करीम मेरे ते राज़ी है। हुण सुनो मेरे करीम ने जड़ा पैमाना बयान फरमाया है। हुण सुनी बाबे दी शान जड़ा मेरे करीम ने जिंदगी दा दस्तूर बयान फरमाया है। ओए बाबा जी नमाज़ां भी कबूल, ओए ज़कात भी कबूल, ए खैरात भी उदू कबूल होनी है जदों बाबे ने राज़ी हो जाना है। मेरे करीम ने फरमाया हुण गुलामा बोल ओए की कहना चाहना है। अज कि सोनिया मैं रब दी इबादत करना वा, मैं सखावत करना वा। जरा दसिया जे रब राजी है, रब दा हबीब राजी है। और सुनो भाई वसीम साहब दी दावत ही आने वालों, भाई नदीम दी दावत ही आने वालों, हाजी वाला साहब दे खत्म दी आने वाली हो। मेरे करीम ने फरमाया गुलामा ओए बेड़े च मां है वे, ओए बेड़े च बाबा है वे। गुलाम ने हाथ बन्ने अज की सोनिया ए बेड़े च मां भी है वे, ए बेड़े च बाबा भी है वे। ओए सखियो ओए बेड़ा बड़ा नसीबा वाला बेड़ा है। ओए जिस वेड़े च मां दी चार पई होवे, ओए बेड़ा बड़ा नसीबा वाला है। ओए जिथे बाबे दी चार पई होवे, ओए लोगों अज जग दियां तकलीफां आ जान, अज मुश्किल वेला आ जावे, जिस वक्त बेटा घर आ जांदा है, अज मामा सीने नाल ला लैंदियां ने, अज बाप शफकत वाला हाथ ओए सिर ते रख लैंदा वे। ओए पुत्रा परेशान नहीं होना, और जिंदगी च बड़े बड़े औखे टाइम आने ने, बड़े बड़े सौखे वेले आ जाने ने। हुण मेरे करीम दी खैरात सुननी है। मेरे मुस्तफा ने फरमाया ओए गुलामा वेड़े च मां है वे, वेड़े च बाबा है वे। अर्ज की सोनिया ए वेड़े च मां भी है वे, ए वेड़े च बाबा भी है वे। सुनी मेरे करीम दे जुमले, और सुनियो मेरे करीम दे जुमले। मेरे मुस्तफा ने फरमाया जा फिर वेड़े च चला जा, ओए जाके वेख ले जे मां राजी है रब राजी है, मां राजी है रब राजी है। ओए मां राजी है सोना मुस्तफा राजी है। मेरे करीम ने फरमाया जाए अपने घर से चला जाओ, जाए अपने वेड़े से चला जाओ, जाए अपने घर की दलील से चला जाओ। अज जाके वेख ले जे वालिदैन तेरे ते राजी ने, जे मां तेरे ते राजी है, जे बाबा तेरे ते राजी है। अज समझ नहीं खुदा भी राजी, सोना मुस्तफा भी राजी। ओए लोगों नमाजा ओदियां कबूलियत दे दर्जे थे, ए ज़कातां ओदियां कबूलियत दे दर्जे थे। ओ जिदी मां राजी हो जाती है, जिदा बाबा राजी हो जाता है। फरमाया वेड़े च मां है वे, बाहर गए रिसाला झट बने जी सोने है। फरमाया जा पैमाना बयान किया। हजरत मेरे करीम ने एक नक्शा बयान फरमाया, फरमाया जा अपने घर चला जा ते जाके वेख ले जे मां राजी है, समझ नहीं खुदा भी राजी है, सोना मुस्तफा भी राजी है। नमाज़ां कुरान ज़कात खैरात उस वक़्त कबूलियत दर्जे ते पहुंचन गया जिस वक़्त मां राजी होवेगी, बाबा राजी होवेगा। दूसरा मकाम मेरे करीम ने फरमाया, हजूर फरमाया 3 मकाम ऐसे ने उन्नी देर तक बंदे नूं मौत नहीं आएगी जिन्नी देर तक अपनी जिंदगी च जलीलो रुसवा ना हो जाएगा। असा बड़े बड़े मकाम देखे, वालिदैन दे रद्दे बाबा जी किसी मकाम ते भी कामयाब नहीं होंदे, लेकिन जिन्हें मां नाल प्यार कीता है, बाबे नाल प्यार कीता है, रब्बे कायनात दी इज्जत तो जलाल दी कसम है, कायनात च रब ने शानां अता कर दी।
خیرات ہے. والدین کوئی عام تحفہ نہیں. کائنات کے اندر ہر چیز کا نعم البدل ہے، لیکن ماں اور باپ دی محبت جیسا کوئی کائنات نعم البدل نہیں ہے. فرمایا 3 بندے ایسے ہیں اتنی دیر تک موت نہیں آئے گی جنی دیر تک ذلیل و رسوا نہ ہو جان. پہلا بندہ میرے کریم نے فرمایا، حضور فرمایا جڑا ظلم کرن والا ہے، کسے غریب کسے مسکین کسے یتیم نو دیکھ کے نپنا نہیں. فرمایا جڑا کسے تے اتے ظلم کر دے، فرمایا انہی دیر تک موت نہیں آئے گی جنی دیر تک ذلیل و رسوا نہ ہو جائے گا. دوسرا بندہ میرے کریم نے فرمایا زنا کرن والا. آج کسے دی عزت تے ڈاکہ مار کے بندہ کہے کہ حضرت میری عزت محفوظ رہے گی، ایسا نہیں ہو سکتا. آج تو کسے دی عزت تے ڈاکہ مار رہی ہیں، پھر وقت دور نہیں کہ اپنی اکھاں دے نال اپنی عزت نو لٹ دیا ہویا ویکھیں گا. آج کسے دی ماں تے بیٹی تے بہن دی عزت دیاں رجیاں اتارن والے سنو میرے کریم دا فرمان. فرمایا جڑا زنا کرن والا ہے توبہ نہیں کردا لوٹ کے واپس نہیں آندا، فرمایا انی دیر تک رب موت نہیں دے گا جتنی دیر تک اپنی زندگی دے اندر ذلیل و رسوا نہ ہو جائے. تیسرا مقام میرے کریم نے فرمایا جڑا والدین دا گستاخ ہے، جڑا والدین دا بے ادب ہے. بابا جی اج بڑے ہلکے جملیاں دے نال دن رات دا مسافر اسی شہران دے اندر جانا ہوندے تے بزرگ دستے نے حضرت اولاد نافرمان ہو گئی. اولاد والدین دے سامنے آ کے کھڑے ہو جاندی ہے، ابا جی تساں کی دیتا ہے؟ میں کیا حیا نہ یہ جملہ بولنی ہے اور جس باپ نے ساری جوانی عطا کر دی تھی. میرے کریم نے فرمایا انی دیر تک موت نہیں آئے گی جتنی دیر تک ذلیل و رسوا نہ ہو جائے گا، ذلت نہ دیکھ لوے گا. سنگیو ہاتھ بن کے جا رہے ہیں، رب نے سٹیٹس دیتا ہے، گڑیاں دیتی ہیں، معیار دیتا ہے. بابا جی اے دے اندر تیرا کمال نہیں، اس باپ دی محنت دا کمال ہے جنہیں منوں تے تینوں تعلیم دلائی، شعور دلایا، چلنا سکھایا، معیار بنایا تے خاندان دے اندر ایک معیار بنا کے آکھیا پترو ہن انج دی زندگی گزارنی جی. تے گڈیاں تے بنگلے تے کوٹھیاں بندے دے کول آ جان تے بندہ آکھے ابا جی تسی کون ہو؟ میری آج مہمان آ رہے ہیں تو تساں سامنے نہیں بیٹھنا کہ تاڑی زبان چو سادہ جملہ نہ نکل جائے. میرے دوستاں کہنا ہے اے تیرا باپ ہے؟ میں کیا اس وقت باپ دا سینہ پھٹ جاندہ ہے جس وقت اولاد جملہ. حضرات اگر چاندی ہو نا کہ زندگی دے اندر کرم نوازی ہو جائے تو پھر باپے نال پیار کرنا ہے، ماں نال محبت کرنی ہے. اور اگر ویڑے چھ ماں ہے وے ویڑے چھ بابا ہے وے، اج اس عظمت نو سمجھو، اج اس تحفے نو سمجھو. جس وقت کائنات چو چلے گئے پھر پشتان تو علاوہ کوئی چیز نظری نہیں آئے گی. پھر تیریاں گڑیاں واپس گھر چ لوٹ کے آنے گیاں، لیکن اگر باپ دی چارپائی خالی نظری آئے گی، ماں دی چارپائی خالی نظری آئے گی. بھائی نعیم کھرن صاحب اپنی والدہ دا انتقال ہو گیا، فقیر سال در سال انہاں دے ڈیرے تے آ رہے ہیں اور عظمت والدین نو سنا رہے ہیں. کبھی انہاں کو پوچھو جنہ دی ماں قبرستان چلے گئی. اور بھائی نعیم صاحب نے آکھیا کہ حضرت جس وقت ویکھن دا ٹائم آیا ماں قبرستان چلے گئی ہے. جو کچھ ملی ہے میرے مصطفیٰ دا صدقہ ملی ہے تے والدین دی محنت دا صدقہ ملی ہے. اے جے جنہ دے والدین ویڑے چون تے قدر نہ کیتی تے ذلیل و رسوا ہو جانے نے. ہن ان واسطے پیغام دے لگا کہ جنہ دی والدین قبران دے سپرد ہو گئے نے. انہاں سمجھیا جے کہ والدین چلے گئے بات ختم ہو گئی، کل 10واں 40واں سالانہ نہیں. میرے کریم نے 4-5 مقام نو بیان فرمایا، کسے 4 نقل فرمایا، کسے 5 مقام نو نقل فرمایا. فرمایا والدین دا انتقال وصال ہو گیا ہے. 5 مقام نے کہ اس 5 مقام دوتے اولاد دی ذمہ داری اور اولاد دا حق ہے کہ پہرا دین. والدین دا انتقال حاجی وارث صاحب دا وصال ہو گیا ہے، بھائی وسیم تے بھائی ندیم تے بھائی نعیم صاحب دی ذمہ داری ہے. اور آپ دی وساطت دے نال سوشل میڈیا دوتے جڑی ویڈیو ویدان ساؤن یورپ دے سعودیہ تے دبئی ویکھنے پیغام پردیسیاں واسطے تے پورے ملک پاکستان واسطے پیغام دے کے جا رہی ہیں. اور میں اپنے اور تیاڑے واسطے پیغام ہے کہ والدین چلے گئے نے 5 چیزاں نے، 5 مقام دوتے پیرا دینے.
میرے مصطفیٰ امام الانبیاء مدینے دے تاجدار نے والدین دے مقام نو بیان کر دیا ہویا. میرے مصطفیٰ نے فرمایا والدین دا انتقال ہو جائے اولاد دی پہلی ذمہ داری ہے کہ اپنے والدین دا نماز جنازہ ادا کرنا ہے. حاجی وارث صاحب دا انتقال ہویا, انہاں دے صاحبزادگان نے تمام دنیا دی مصروفیات نو چھڑ لیا ہویا, دن اور رات دا طویل سفر کر کے آکے بابے دی نماز جنازہ نو ادا کیتا. پتہ چلیا کہ میرے کریم دا فرمان ہے کہ اولاد دی پہلی ذمہ داری اور اولاد دا پہلا حق ہے کہ اپنے والدین دا نماز جنازہ ادا کرنا ہے. ماں دا انتقال ہو گیا, باپے دا انتقال ہو گیا, نماز جنازہ ادا کرنا ہے. مسلمان بھائیو, امام الانبیاء مدینے دے تاجدار نال پیار کرنے والوں, آخری کلمات ہیں, بالکل آخری اختتام کی طرف ختم جا رہے. ایک نظرانہ اور ایک عقیدت اور محبت دا تحفہ پیش کرن لگا اور دسن لگا والدین دا انتقال ہو جاویں, اوے ماں دا انتقال ہو جاویں, اے باپے دا انتقال ہو جاویں. اے نہیں سمجھنا رشتہ ختم ہو گیا میں, اے نہیں سمجھنا ماں چلے گئی ہے, اے گل ختم ہو گئی ہے. اوے نانا میرے کریم نے فرمایا ہن پہلا حق اولاد دی ذمہ داری اور اولاد دا پہلا حق ہے. اج ماں چلے گئی ہے, اج ماں دا نماز جنازہ ادا کرنا ہے, اج بابے دا نماز جنازہ ادا کرنا ہے. اوے سنو بھائی رحیم صاحب, بھائی وسیم صاحب دے اے دعوت نامے دے آن والیو, اوے بھائی وسیم ایڈوکیٹ دے والی دے گرامی دے اے سالے ثواب دی وزم تھی آنے والو, اے بابا جی عارف کھرل صاحب دے اوے بڑے ویر دے ختم تھی آن والیو, ہن کھرل برادری دے دعوت تھی آن والیو. ہن ذرا انہاں جملیاں نو لے جایا جے. اوے میرے مصطفیٰ نے فرمایا ماں چلے گئی ہے, اے بابا چلے گیا ہے. ہن پہلا حق اور پہلی ذمہ داری کہ ماں دا نماز جنازہ, اے بابے دا نماز جنازہ ادا کرنا میں. اوے سنگیو, او جدوں ماں نے چلے جانا ہے, جدوں باپ نے چلے جانا ہے, او دو قدر ہو جانی ہے. اوے کدی ماں نو ستایا نا ہے, اوے کدی بابے نو رلایا نا ہے, تے جدوں باپ دی میت کندیاں تھی آ جانی ہے, اے مل پتہ لگ جانا ہے, او دو پتہ لگ جانا ہے. اے جہان دے رویے کیسے نے, اے زندگی دے شب و روز کیسے نے, تے رومی کشمیر عارف کھڑی دی قلم اٹھی ہے, آزاد کشمیر دی نگری تے رہن والا اے بابے نے قلم چکی ہے. آپ نے خوب ترجمانی فرمائی, آپ فرماتے نے باپ مرے تے ساری نگاہ ہووے. ہن میری گل دی او تائید کرے گا میاں صاحب دے کلمات نو ذرا او تصور قائم کرے گا, جن نے کندیاں تھے باپے دی میت نو اٹھایا ہے, جن نے میت نو اٹھا کے قبرستان دی سپرد کیتا ہے, تے عارف کھڑی نے جناب اعلی قلم چکی تے خوب ترجمانی فرمائی. آپ فرماتے نے باپ مرے تے ساری نگاہ ہووے. اوے سجنو اے باپ مرے تے ساری نگاہ ہووے, تے ویر مرے کنڈ خالی. اوے ماما باجی اے محمد بادشاہ تے کون کرے رکھوالی. جدوں ماں دی میت کندیاں تھی آ جاندی پھر احساس ہو جاندا میں, بابے دی میت کندیاں تھی آ جاندی پھر احساس ہو جاندا جے. اور سنو فقیر دی آخری کلمات, میرے کریم نے فرمایا ہن دوسرا پیغام ہے, ہن دوسرا پیغام ہے, انہاں جملیاں نو ضائع نہیں کرنا. اور کھل برادری دے دعوت تھی آنے والو ذرا انہاں جملیاں نو سینے چ لے جایا جے. میرے مصطفیٰ نے فرمایا ہے اج ماں دنیا تو چلے گئی ہے, اج بابا دنیا تو چلے گیا ہے, اج اولاد دی ذمہ داری, اج
اج اولاد دا حق ہے اپنے چاچیاں نال پیار کرنا میں، اپنے بابے دے رشتہ داراں نال پیار کرنا میں، اپنیاں پھپھیاں نال پیار کرنا میں، اپنیاں خالاں نال پیار کرنا میں۔ میرے کریم نے فرمایا اولاد دی ذمہ داری اور اولاد دا حق ہے اپنے والدین دے رشتہ داراں نال پیار کرنا ہے، اپنے والدین دے رشتہ داراں نال محبت کرنی۔ اور ذرا تیسرا حق سماعت کرنا ہے، بالکل آخری کلمات ہیں، آخری خطاب کا اختتام ہے، انہاں جملیاں نو ضائع نہیں کرنا۔ میرے کریم نے فرمایا ہن تیسرے کلمات حضور نے فرمایا اور سنو غلامو، او جدوں والدین اس کائنات چو چلے جانا ہے، اولاد دی ذمہ داری اور اولاد دا حق ہے، اولاد دی ذمہ داری ہے اپنے والدین دا قرضہ ادا کرنا میں، اپنی ماں دا قرضہ ادا کرنا ہے، اپنے بابے دا قرضہ ادا کرنا ہے۔ ہن چوتھا مقام آ گیا، میرے کریم نے فرمایا ہے بھائی وسیم صاحب، بھائی ندیم صاحب، آخری کلمات ہیں آپ کی وساطت کے ساتھ ان غلاموں کو بتا رہا ہوں، کدی ماما نو ستایا نہ جے، کدی بابے نو رلایا نہ جے، اوے ماما رس جاندیاں نے، اوے رب رس جاندا جے، اوے ماں ناراض ہو جاوے، اوے رب ناراض ہو جاندا جے۔ ہن ذرا انہاں کلمات نو لینا ہے، میرے کریم نے فرمایا ہن جڑا چوتھا مقام بیان کیتا گیا ہے، ذرا چوتھا حق ادا کیتا گیا ہے، فرمایا غلامو اوے ذرا جملہ سن جایا جے، اج خیرات لے جایا جے، ہن انہاں جملیاں نو سینے چ لے جایا جے اور ذرا سمجھ لیا جے، اوے بابے دا مقام کی ہے، اس اماں دا مقام کی ہے، اوے بابے دی قمیض اچھی آوے، اوے اولاد دی جناب اعلیٰ اے عزت ہوندی ہے، اوے بابے دا تہمت اچھا آوے، اوے اولاد دی عزت ہوندی ہے، اوے ماں دا دوپٹہ اچھا آوے، اوے اولاد دی عزت ہوندی ہے، اوے ماں دا لباس اچھا آوے، اولاد دی عزت ہوندی ہے۔ اگر اولاداں دے تھلے گڈیاں آون، اوے بنگلے آون، بڑا سٹیٹس تے معیار ہوے، لیکن ماں رول دی ہوے، اوے بابا رول دا ہوے، اوے تیریاں شاناں دا مول نہیں پینا، تیریاں گڈیاں دا مول نہیں پینا، تیرے معیار دا مول نہیں پینا۔ ہن ذرا انہاں کلمات نو سینے چ لو، فرمایا والدین دا انتقال، اوے بابے دا انتقال ہو گیا ہے، ہن چوتھا حق ہے والدین دا وعدہ وفا کرنا ہے۔ اگر ماں وعدہ کر گئی ہے، اگر بابا وعدہ کر گیا ہے، انہاں دے وعدے نو پورا کرنا میں۔ ہن جڑا پنجواں حق سنا لگا، میرا اپنا حق نہیں میں سنا رہی ہوں، اے گردیزی اپنے کلمات نہیں سنا رہی ہوں، اے کریم دی بارگاہ چوں، اے زہرا دے بابے دی بارگاہ چوں، اے خیرات سنا رہی ہوں۔ ہن ذرا انہاں آخری کلمات نو ذرا سینے چ لے جانا ہے۔ میرے کریم نے فرمایا ہے، فرمایا ماں چلے گئی ہے، اوے بابا چلے گیا ہے، اے سونیا اے اولاد دی ذمہ داری کی ہے، اے اولاد دا حق کی ہے۔ میرے کریم نے فرمایا اولاد دی ذمہ داری ہے اپنے والدین واسطے کثرت نال استغفار کرنا ہے، کثرت نال استغفار کرنا ہے، اپنے والدین واسطے کثرت نال دعاواں کرنیاں نے۔ فرمایا اولاد نے جس وقت ہاتھ چک گئے اپنے والدین واسطے وہ دعاواں کرنیاں نے، میرے رب نے کرم فرما دینا ہے۔ کدی ماں نو ستانا نہیں، کدی بابے نو رلانا نہیں، اے او عظیم ہستی نے کائنات دے اندر ہر چیز دا نعم البدل ہے، لیکن والدین جیسی عظیم نعمت دا نعم البدل نہیں۔ کدی ماں نو ستایا نہ جے، رلایا نہ جے۔ لوکو جنہ دیاں ماما راضی ہون، جنہ دا باپ راضی ہوئے، او دیتے رب بھی راضی ہوندے، رب دا حبیب بھی راضی ہوندے۔ دعا گو ہاں اللہ خالق کائنات حاجی وارث صاحب دی کامل بخشش عطا فرمائے، جتنے انہوں نے زندگی دے اندر نیک عمل کیتے، نیک مشن دے ہوتے، ماشاءاللہ خوبصورت مسجد بنا کے گئے، قرآن پڑھیا جا رہی ہے، کریم دے فرامین ہے، اپنا آخرت دا اکاؤنٹ کھلوا کے گئے نے۔ حضرت زندگی دے اندر بس اپنے بچیاں دا معیار سٹیٹس گڈیاں کوٹھیاں ہی نہیں، بلکہ رب دا سونا گھر بھی بنا کے گئے نے کہ کائنات قیامت تک رب دا گھر آباد رہنا ہے۔
اتھے لوکاں نماز قرآن کریم دے فرامین پڑھ دیا رہنے نیک عمل اس مسجد محمد علی دے اندر ہندے رہنے نے بابا جی دی بارگاہ دے اندر خیرات جان دی رہنی ہے زندگی چ کوئی ایسا عمل کر جاؤ کہ آخرت دا ذریعہ نجات بن جائے اللہ گھر برادری نو صبر جمیل عطا فرمائے بزرگاں دی کامل بخشش فرمائے آمین و آمین ماشاءاللہ حضرت علامہ مولانا عبد الرحمن گردیزی صاحب خوبصورت انداز میں اپنی حاضری پیش کر رہے تھے اور عظمت والدین کے حوالے سے کہ اگر آپ کے والدین راضی ہیں تو سمجھ لو پھر اللہ بھی راضی ہے اور اللہ کا محبوب بھی راضی ہے۔ اگر آپ کے والدین راضی ہیں تو قربان جاؤں مدینے والے کی ذات پر جنہوں نے ہمیں اپنے والدین کا ادب کرنا سکھایا ہے اور فرمایا ہے کہ اگر دیکھنا چاہتے ہو خدا راضی ہے مصطفیٰ راضی ہے تو اپنے گھر میں دیکھو تمہاری ماں راضی ہے تمہارا باپ راضی ہے تو اللہ بھی راضی ہے اور اللہ کا محبوب بھی راضی ہے۔ محبت سے کہیے سبحان اللہ۔ اب بلا تاخیر میں دعوت خطاب دے رہا ہوں میرے مسلک کا مان، مسلک حق اہل سنت کی شان، سرمایہ اہل سنت، فخر اہل سنت، استاذ العلماء، عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا عبد الماجد عطاری المدنی اپنے بیان سے ہمارے قلوب و اذہان کو روشن فرمائیں گے۔ جتنے احباب بیٹھے ہیں گزارش ہے کہ خدا کے نام پہ اپنا ہاتھ بلند کر کے جواب دینا ہے نعرہ تکبیر، نعرہ رسالت۔ جو اللہ کے محبوب کے نام پر اپنے ہاتھ کو بلند کرتا ہے علماء فرماتے ہیں اس کے دو فائدے ہیں کہ ایک وہ ہاتھ جو رسول اللہ کے نام پہ بلند ہوتا ہے اللہ اس ہاتھ کو مفلوج بھی نہیں ہونے دیتا اور کسی کا محتاج بھی نہیں ہونے دیتا۔ تو ہاتھوں کو بلند کر کے جواب دینا ہے نعرہ رسالت، نعرہ رسالت، عظمت و شان مصطفیٰ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ۔